طور تے تنبیہ دے طور تے حضرت یونس نکل گئے اپنی قوم وچوں اللہ دی مرضی تو بغیر۔ اللہ نے حکم نہیں دیتا کہ میرا پیغمبر نکلو، اللہ دے حکم تو بغیر حضرت یونس نکل گئے۔ چل دے جا رہے ہیں، رستے دے اندر دریا آ گیا، کشتی دے اندر سوار ہو گئے، کشتی چلدی ایک بمر دے اندر پھس گئی۔ کشتی دا ملا کہندا ہے، میرا تجربہ کہندا ہے کہ اس کشتی دے اندر کوئی غلام ایسا ہے جڑا اپنے آقا نو ناراض کر کے آئے، لہذا میرا تجربہ ہے او غلام کشتی تو باہر نکل جائے، ساڈی کشتی صحیح سالم اپنے کنارے نو پہنچ سکتی ہے، لہذا جلدی کرو کیڑا بندہ ہے باہر نکل جائے۔ حضرت یونس سمجھ گئے کہ لگتا ہے میرا رب ناراض ہو گیا، دل بجھ گیا، دل نو سمجھ گئے لگدا ہے رب دی ناراضگی آ گئی۔ او سمندر ٹھاٹھاں پیا مار دے، کشتی ہچکولے پئی کھاندی ہے۔ حضرت یونس کہندے نے یارو مینوں لگدا ہے میرا مالک میرے نال ناراض ہو گیا۔ کشتی دے ملا نو کہندے نے مینوں اجازت دیو میں اپنے آپ نو پانی دے حوالے کر دینا تاکہ میری وجہ دے نال تواڈے اوتے کوئی مصیبت نہ آئے۔ کشتی دا ملا کہندا ہے انج نہیں، کشتی دا ملا کہندا ہے اتنا نورانی چہرے والا تیرے چہرے دا نور سانو دسدا ہے کہ تو اپنے مالک نو ناراض نہیں کر سکدا، لہذا تینوں اساں پانی دے حوالے کریے۔ اے کوئی سمجھداری نہیں ہے، حتیٰ کہ نتیجتاً کرے پائے گئے۔ پہلی دفعہ بھی نام نکلیا یونس بن متا، دوسری دفعہ بھی نام نکلیا یونس بن متا، تیسری دفعہ بھی نام نکلیا یونس بن متا۔ ہن پک ہو گیا اللہ دے پیغمبر نو لگدا ہے واقعی میرا رب میرے نال ناراض ہو گیا۔ حضرت یونس اپنے آپ نو پانی دے حوالے کر دے دین، جویں پانی دے اندر چھلانگ لگا دین، فل تقطہ الحوت، اللہ مچھلی نو آرڈر جاری کر دینا، او میری مچھلی آ رہی میرا مہمان، اے چاہے مینوں ناراض کر کے آئی لیکن ہے تا میرا نبی تے میرا پیغمبر، ذرا خیال کری میرے اس یونس مہمان نو اپنے پیٹ دے اندر کھم سنبھال لے، اپنے پیٹ دے اندر قید کر لے۔ حضرت یونس علیہ السلام مچھلی پیٹ دے اندر قید کر دیئے اور جا کے سمندر دیاں گہرائیاں وچ بہ جاندی ہے۔ ہن پہ سمندر دی گہرائیاں دے اندر اللہ دا قرآن کہندا ہے فی ظلمات سلاسل، تین اندھیریاں دے اندر اللہ دے پیغمبر یونس قید نے، مچھلی دے پیٹ دا بھی اندھیرا، پانی دا بھی اندھیرا، رات دا بھی اندھیرا، تین اندھیریاں دے اندر او سمندراں دیاں گہرائیاں دے اندر حضرت یونس نو پتہ ہے ایتھے کوئی میری سن بھی نہیں سکدا، کوئی میرے حالات نو جان بھی نہیں سکدا، کوئی مینوں اس مشکل تو نجات بھی نہیں دے سکدا۔ اتے حضرت یونس کی کہندے نے، اتے حضرت یونس کیویں تسبیحاں بیان کردے نے۔ سورۃ الانبیاء 17واں پارہ اللہ دا قرآن کہندا ہے وَظَنُّونِي اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ لا الہ الا انت۔ عام حالات وچ بندہ مانا کرے، بندہ مانا کردا ہے لا الہ الا انت، اللہ تیرے علاوہ کوئی عبادت دے لائق، لیکن اتھے الہ دا اے مشہور معنی نہیں ہونا، اتھے الہ دے معنی نو کھولنا پینا ہے۔ حضرت یونس جدوں مچھلی دے پیٹ دے اندر قید نے، حضرت یونس رب نو ندا کر دینے فنادا، ندا کی تھی یونس پیغمبر نے اور رب نو ندا کر کے آکھ دینے لا الہ الا انتا، کی من لا سمیع الدعائی الا انتا، لا کاشف الضر الا انتا، لا دافع البلیات الا انتا، لا قاضی الحاجات الا انتا، لا سمیع الا انتا،
لا بصیرا الا انت لا حلیما الا انت لا غفورا الا انت لا شکورا الا انت لا ستارا لا غفارا لا واسعا الا انت لا عالم الا انت لا واسع الا انت لا ناصر الا انت۔ یونس پیغمبر مچھلی دے پیٹ دے اندر اللہ دیاں تسبیحاں پہ کر دین، اللہ دیاں حمداں پہ کر دین، اور اللہ نو انج نہیں آکھ دے او میرے ربا مینوں نجات چا دے، بلکہ حضرت یونس اللہ دیاں تسبیحاں بیان کر رہے ہیں۔ میرے بھائیو ایتھے سبحان دا معنی سمجھاون واسطے حضرت یونس دی ادا دا تذکرہ کیتا۔ سبحان دا معنی کیویں متعین ہویا؟ حضرت یونس مچھلی دے پیٹ دے اندر قید نے، پتہ ہے ایتھے میریاں طاقتاں بھی جواب دے گئیاں، ایتھے میرے اختیارات بھی جواب دے گئے، ایتھے میرے سورو پکار بھی جواب دے گئے۔ حضرت یونس کہندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین الا انت سبحانک۔ اللہ نو کہندے نے اللہ جی ایتھے ساڑیاں طاقتاں جواب دے گئیاں، جتے انساناں دیاں طاقتاں جواب دے جان اور انساناں دے رب دیاں طاقتاں شروع ہو جان، اللہ تینوں تا سبحان کہندے نے، تو ہی تا سبحان ہے۔ اس واسطے میرے بھائیو میرے پیغمبر دا قصہ معراج دنیا مننے یا نہ مننے، ابو جہل مننے یا نہ مننے، مکے دے مشرک منن یا نہ منن، اللہ کہندے نے سبحانا، تسا منو نہ منو میں لے جاون والا جو سبحانا، جدو ساری کائنات نو میں چلا سکنا، ساری کائنات نو میں رزق دے سکنا، ساری کائنات دے اختیارات نو قابو کر سکنا، پھر میں اپنے پیغمبر نو زمین تو اٹھا کے آسماناں دیاں سیراں بھی کرا سکدا۔ سبحان الذی اسرا۔ باقی اللہ نے اتے ایک ہور شبے دا بھی ازالہ کیتا۔ اللہ رب العزت چونکہ علیم بذات الصدور نے، عالم ما کان و عالم ما یکون نے، اللہ پچھلیاں خبراں نو بھی جان دین تے آمن والے حالات نو بھی، تو اللہ نو اس چیز دا علم ہے کہ ہو سکتا ہے بعد وچ آمن والے لوگ میرے پیغمبر نے محبت کرنے والے لوگ، میرے پیغمبر نال عشق و محبت دے دعوے کرنے والے کوئی انج نہ ہوئے کہ میرے پیغمبر دی اتنی اچھی اڑان انہوں دیکھ کے، اتنے بلند و بالا سفر نو دیکھ کے جی حالت دی وجہ نال کوئی میرے پیغمبر نو میرے نال برابر چنا کھڑا کرے، اس چیز ابھی شک شبہ ہو سکتا ہے نا کہ کوئی کہے، اور لوگ اج کہندے نے ایسے بول بے کے منبر تے پڑھ دے نے، آکھدے نے کہ اتوں پیغمبر گئے کلے گئے، ایک اتوں گیا ایک اتھے ہائی، اے دو میں آپس ملے تو واتے